آقا فرماندے لوگو جڑا بندہ مینوں دو چیزاں دی ضمانت دے میں جنت لے کے دین نو تیار ہاں جڑا بندہ مینوں دو چیزاں دی گارنٹی دے میں جنت دی گارنٹی دینا من یسمن لی بین لحیئی اللہ لالا جیڑا بندہ دو جبڑیاں دے درمیان والے حصے دی مینوں ضمانت دے دو جبڑیاں دے درمیان والا حصہ اے دو جبڑیاں درمیان چ کی ہے بولو اچھا یار کمال دی گل ویکھو اللہ نے زبان کنج دی شے بنائی ہے اکھ ضائع ہو جائے نا تے لوکی کانا نہ کہن تے لوگ ڈر دے پیسے لا کے تے اکھ دا ڈیلا پتھر دا پا لیندے نا مصنوعی اکھ لگ جاندی کہ نہیں بولو تو صحیح اور بولو انشاءاللہ مورو مدینے جا کے لگ جاندی نا ٹانگ ٹوٹ جائے تے مصنوعی لگ جاندی بازو ٹوٹ جائے مصنوعی بولو بولو ذرا اور لگ جاندے دنیا کائنات دا کونا کونا پھر لے آج تک کوئی ڈاکٹر مصنوعی زبان نہیں بنا سکیا